زہرا دا بابا ساکو نہ تو کراویں مردے ویلے وے ماہی دیدار کراویں او مردے ویلے وے سونا دیدار کراویں تاکہ رہتے نے سر تاج شانہ ساکو مان ہے تیڈا رہی اس دا گھرانا اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا حضور محمد مصطفیٰ احمد مجتبہ صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم دی ذات بے حد درود و سلام اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا دے بعد آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دے ہدیہ درود و سلام دے بعد دعا ہے کہ خالق کائنات تواری میری حاضری کو اپنے دربار قبول فرماوے آمین اللہ تعالیٰ دے دربار دعا ہے خالق کائنات مرحوم مغفور سید و سادات فخر و سادات آل نبی اولاد علی حضور قبلہ سید ریاض حسین شادی اللہ بے حساب بخشش فرماوے آمین عزیزان مان انتہائی مختصر وقت تے ہر بندہ دانا بندے بیٹھو سیانے بندے بیٹھو ہر ایک کو پتہ ہے مرن دے بعد اگر کوئی چیز فائدہ دے دیئے یا اللہ دا قرآن فائدہ دے دے یا مدینے علیہ دا فرمان فائدہ دے دے اس حال ثواب دی محفلے اسا سارے دا ایمان عقیدہ ہی ہو جو مرن دے بعد قرآن فائدہ دے دے بے نیاز رب العالمین قرآن دا تعارف این رنگج کروائے رب فرمے دے اسا قرآن نازل کیتے سے لیکن مومن واسطے رحمت دے مومن واسطے شفا ہے اکثر اوقات تو ساڑی ٹاؤسوے بھامے بندہ دنیا دے ویچ جے بھیڑے عمل کرندہ رہ گیا ہوئے سکرات لگ دیئے چھپی لگی پہ ہوں دیئے دوست آدن ایہو کو بھرا ایہو کو جادن رشتہ دار تے گھر والے ایہو کو جادن مولی صاحب کو سڈو رب دا قرآن پڑھے تے چھٹکارا تھی ویسے تو پتہ ہے چل جا جو قرآن مومن واسطے شفا ہے قرآن مومن واسطے نفع ہے قرآن مومن واسطے جناب والا رحمت ہے مومن واسطے گھاٹ ہے قرآن بے نیاز رب العالمین قرآن مجید فرقان حمید دا تعارف جڑا کروائے سی مومن واسطے قرآن رحمت مومن واسطے قرآن شفا بزرگ فرمے دن قبر تے قرآن پڑھو تا قرآن فائدہ ہے گھرج قرآن پڑھو قرآن فائدہ ہے دکان تے قرآن پڑھو کاروبارج فائدہ ہے فصلج قرآن پڑھو تا جناب والا فصلج فائدہ ہے ہر ایک نے قرآن پڑھے کہیں قرآن قبر دے قرآن پڑھے کہیں قرآن دکان دے گھڑ قرآن پڑھے لیکن ہر ایک دا قرآن پڑھن دا انداز اپنا ہر ایک دا طریقہ اپنا لیکن ایک بہت بڑے بزرگ گزرن نبی کونین صلی اللہ علیہ وسلم دے دورچ حضور دا غلام دنیا کنے ٹر گئے اندے پتر دا یکا طریقہ ایو رہ گئے ابے دی قرآن قبر دیا قرآن پڑھ دا قرآن دے تلاوت کریں دا پہلے روزانہ ویندہ رہ گئے ول کو جھاڑے چھوڑ دے ود ہفتے بعد ود مہینے بعد ایک دیوار ابا خواب دے اندر آئے کھڑا دے میرا پترا جڑا تو قرآن میری قبر دے پڑھدا ہمیں سارے قبرستان علی مبارکیاں دے دے ہم میں قرآن سنتے ٹھڑدا ہم قبر ہون تو قرآن نے بھی پڑھنم دا میری قبر دے ہم دا نے بھی جوان کھڑا پوچھ دے میرا بابا تے کو قرآن فائدہ دیں دے یا تے کو قرآن سمجھ بھی ہم دیئے یا قرآن دی آواز سندہ بھی ہیں اگر میرا پترا تو قرآن دی آواز دا دیں جڑا تو قبر تے ہم دی جڑا تیرے پیرے نہ کھسکاٹ تھی دے میں وہ بھی سندہ پیاؤں دا لیکن جائیں دنیا دے ویچ قرآن نال یاری لا دیئے جائیں
قرآن پڑھے قرآن ہوں کو نفع دیتے حضرت تاج الدین رحمت اللہ تعالیٰ علیہ 18,000 مشہور بزرگ ضلع جھنگ دے اندر ان کو 18,000 واسطے آدن ان دے بارے مشہور ہے اے وہ بزرگ جائیں دریا دیاد سیڑے کھڑتے 18,000 قرآن دا ختم کیتے قرآن او رنگ لاتے کئی سال گزر گن ہون تک ان دی قبر دے قرآن پڑھیں دا پہ سبحان اللہ کروڑ لال بہت بڑا بزرگ گزرے ان دے بارے پوچھنے ان کو کروڑ لال کیوں آدن 1 کروڑ دفعہ سورہ مزمل دا ورد کیتے خدا قرآن دی برکت نال رنگ اولاتے زمانے دا ولی بنا چھوڑے سی سویر شام قرآن پہ پڑھیں دے میں کہ ہر کوئی قرآن اپنے انداز پڑھے کوئی ولی بنے کوئی جناب والا بزرگ بنے کہیں دی قبر دے قرآن آج تک پڑھیں دا پہ لیکن قرآن ہر ایک دے پڑھن دا طریقہ وکر ہے ہر کہیں آتے قرآن پڑھے اپنے اپنے انداز قرآن پڑھے جناب والا پاک محمد صحابہ قرآن دے قاری بھی ہن لیکن قرآن پڑھتے رہ گئے جنگ جناب والا خندق دے وچ 6 صحابہ شہید تھے لیکن شہادت دے بعد قرآن کہیں نہیں پڑھیا پہلے قرآن پڑھتے رہ گئے جنگ احد دے وچ 70 صحابہ شہید تھے شہادت دے بعد قرآن کہیں نہیں پڑھیا لیکن پہلے قرآن پڑھتے رہ گئے جنگ خیبر دے اندر قرآن دے قاری شہید تھے لیکن شہادت دے بعد قرآن کہیں نہیں پڑھیا ٹیپو سلطان شہید تھے شہادت دے بعد ان دا علامت ثابت کہیں نہیں غازی علم الدین شہید تھے لیکن شہادت دے بعد ان دا علامت ثابت کہیں نہیں جتنے شہید دنیا کنے شہادت پاتے گل آخرت طرف شہادت کنے پہلے بلند رہ گل شہادت کنے بعد کہیں دا علامت ثابت کہیں نہیں اکو علی دلالے جائیں کربلا کنے گھندے شام تک 80 قرآن دا ختم کی دے شہادت بعد زندہ دھاڑ انجا سر انج قرآن پڑھتا رہ گئے اے واحد سخی لجپال امام علی مقام سید لجپال حسین جڑا کربلا کنے گھندے شہادت بعد میدان کربلا کنے ملک شام تک یزید دربار تک 80 قرآن دا ختم کر کے دے لیکن ہر ایک دا قرآن پڑھن دا انداز اپنا اپنا طریقہ اپنا لیکن وکھرا کاریے جندہ دھڑ قرآن آج پڑھدا ہاں سر قرآن آج پڑھدا ہاں شاعر کلم چاہتے ہو منظر کو بیان کہتے سے ایک رات شبینہ میں سنیا آقاری قرآن کو پڑھیا صبح کافی لوگ بیادے ہے کاری قرآن وہ پڑھیا میں مندہ پڑھیا وہ پڑھیا جاتے نہیں جا پڑھیا پر جو قرآن نہ کہیں پڑھیا جی میں نوک سنان تشاہ پڑھیا دی شان عظیم تو صدق دیوان جے کو مدنی نال ٹرایا کدی انگلیاں پکڑ وچ بازار کدی مونڈیاں چا کھڈ لایا ہر لاڈ دے بدلے وچ کربل دے شبیر نے قرض چکایا نی معاشر تھوڑی نہ کوئی پڑھ سکسی او جی میں سید قرآن سنایا ہر ایک قرآن اپنے اپنے انداز پڑھتے رہ گئے اے میرا واحد سخی لجپال حسین جائیں کربلا کر گھنتے شام تک 80 قرآن دے ختم بھی روایت مطابق 80 قرآن دے ختم کی دے لیکن ہر کوئی قرآن اپنے اپنے انداز پڑھتا رہ گئے میدان کربلا دے اندر میں منظر دے پاس نہیں میں دے دا تھوڑی جی میں جھلک سیدان دے ذکر دی سخی لجپال امام علی مقام میدان کربلا دے وچ بیٹھن کیا ڈٹن ایک بزرگ ہے چٹی ڈاڑی نال ادے حسین میں کمزور تھی گیا میں کچھ جوان کریا تے میرے سخی لجپال امام علی مقام ولایت دے نگاہ نال ڈٹے فرمائے بزرگ تو عام بزرگ نوی نظر دا میرے نانے محمد دین نظر دے ادے سیاں میں کمزور تھی گیا بیمار تھی گیا
میں کو جوان کروا تے آپ نے فرمایا کہ میں کو جوان تھی سی انہوں نے محمد دین جڑا جواب دیتے کیا کہ اتنا جگر لگ سی علی اکبر دا تے عباس دے بازو پیارے سجے سیرے ہوئن علی قاسم دے لاشے پارے پارے پتر کو ہاتھ دین بچاتے تے حسین نماز گزارے بن کفن دلاشے چھوڑ کریں کر شام دا سفر بیمارے سخی لجپال امام علی مقام فرمائے اکبرہ تیری کوئی خواہش ہوئے تیری کوئی فرمائش ہوئے ادھے بابا بھی کوئی خواہش کہنی جڑا مدینے کنے ٹریا ہم بھیڑ کنے وعدہ کر دے آیا جڑا اکبر ٹریا وطن کنو تے چھری ہجر فراق دی وہ گئی بہت دیر تونی میری مرشد زادی او کنڈ ویر دی دہ دی رہ گئی آئی صابر پیو دی صابر بچڑی جڑی اہجے صدمے سہ گئی جڑا قافلہ نظر تو دور تیا چپ کر دے گھر وچ بہ گئی امام علی مقام فرمائے میرا پتر کوئی حال دے تے کیا وعدہ کیتا دے بابا میں وعدہ یو کیتا ہم جڑا ڈا تھی سی تے کو سڑوے سا جڑا میری شادی تھی سے تے کو گھنوے سا سید لجپال جڑا جواب دیتے امام علی اکبر کو فرمائے 10 سال 18 نہیں کچھ منگیا تے آج جو منگ دی منوا گھن میں ہاتھ دعا دے چیندہ ہاں تو دید مدینے لاغن او دیکھ دسائی بیٹھی خاک دے دردہ دے حال ونڈا گھن آقا اکبر دی شادی تھی گئی او میں کو ہورا میں دیا لاغن اچھا کو سبحان اللہ اللہ قبول فرماوے تورے ہنجو کو مڈے دا پیاں ہر ایک دے جناب والا اکھی دے وچ ہنجو دی برسات اے سید نال محبت دا جناب والا اے طریقہ کار اے سید نال محبت ہے لجپال امام علی مقام دے نال محبت ہے میرا سخی لجپال امام علی مقام اگو اے دیکھ فرمائے نے کیا دن تو مشک ویدا کر تو اڈو ظالم دا ظلم بہوئی کوئی اپنی تاری تر تو میری پانی باجوں نبھوے سی بن اصغر تو میں لکھ بچڑے قربان کران ایک تین ویران صفدر تو میں عرضے پہ کریں دا ہم ہر ایک قرآن دے پڑھن دا طریقہ پڑھا لیکن جی میں سید لجپال امام علی مقام قرآن پڑھے شاعر و منظر کو بیان کی دیسی کیا کر اچھا کرو سبحان اللہ اے حسین دا کم ہئی وچ کربل آوڑ بھوک تس دا نبھاوڑ لاشاں مونڈے تے چاوڑ اے حسین دا کم ہئی وچ کربل آوڑ بھوک تس دا نبھاوڑ لاشاں مونڈے تے چاوڑ او جوے پڑھیا حسین کوئی پڑھتا دکھاوے ہوئے سانگ دا ممبر کوئی چڑھتا دکھاوے ہوئے سانگ دا ممبر کوئی چڑھتا دکھاوے ہوئے سانگ دا ممبر کوئی چڑھتا دکھاوے ایکم زہرہ دے چندہ ہے قرآن سناوڑ بک تس دا نبھاوڑ لاشاں مونڈے تے چاوڑ اوڈو کفر دا زورئی اوڈو جوش ایمانی پروں تیرہ دی بارش ہیڈو چڑھ دی جوانی اوے پروں تیرہ دی بارش ہیڈو چڑھ دی جوانی یا شام غریبا سیدہ گھوڑ تو آوڑ بک تس دا نبھاوڑ لاشاں مونڈے تے چاوڑ ایو اکرم سادہ دین ایمان حب آل نبی دی ایمان دی جانے
جنہا عقیدہ ہی اچھا کے تو سبحان اللہ یہ اکرم سادہ دین ایمان حب آل نبی دے ایمان دے جانے وے حب آل نبی دے ایمان دے جانے بھامیں منکر ہزارہ پہ فتوے لاون بک تسدہ نبھاون لاشا مونڈے تے چاون اے حسین دا کم ہئی وچ کربل آون بک تسدہ نبھاون لاشا مونڈے تے چاون اللہ تعالیٰ میری حاضر کپڑے دربارج قبول فرماوے اللہ تعالیٰ سارے سجنے در ٹوراؤں اپنے دربارج قبول فرماوے ایا سید اللہ دی بے حساب بخشش و مغفرت فرماوے اللہ تعالیٰ پسماندگان کو صبر جمیل عطا فرماوے صبر کرنے کے اجر عظیم عطا فرماوے